محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 0300613373 محمد عثمان 030061711415۔ الحمدللہ رب العالمین۔ شان رب العالمین اللہ احکم الحاکمین نے قرآن بہت بڑی نعمت سانو عطا فرمائی۔ اللہ دی پہچان، اللہ دا تعارف انسان دور نہ جائے۔ وفی انفسکم، انسان اپنے جسم وال ویکھے پھر اللہ دی ذات دی پہچان ہوئے گی۔ شان رب العالمین کی قرآن نہ ویکھ، اگر اللہ احکم الحاکمین دی شان ویکھنی ہے نا تے مسجد دی چار دیواری ویکھو۔ مسجد دی چار دیواری تے اللہ دی پہچان لکھ کے لائی، اللہ دے فضل و کرم دے نال۔ اللہ احکم الحاکمین انسان نو اپنا تعارف کرا رہے نے، میری شان کی ہے، میرا مقام کی ہے، میری عظمت کی ہے۔ فرمایا هو الذی یصورکم فی الارحام، فرمایا انسان اس وقت نو یاد کر جدوں تو اپنی ماں دے پیٹ وچ سیں، تیری شکل و صورت بنان والا کون؟ بولو کون؟ هو الذی یصورکم فی الارحام کیف یشاء، فرمایا وہ اللہ جس طرح چاہندے نے اپنی مرضی دے نال تیری شکل و صورت بناندے نے۔ پھر اللہ احکم الحاکمین دی شان سن لے، اللہ فرماندے نے وَقَالَ رَبُّكُمُ ادْعُونِي أَسْتَجِبْ لَكُمْ، فرمایا ہے کائنات لوگو میں صبح بھی پکارو میں تواڈی پکار نو سننا، شام نو پکارو تواڈی آواز نو تواڈی پکار نو سننا۔ سنن والا کون؟ بولو کون؟ مچھلی دے پیٹ وچ سنن والا کون؟ رات دے ہنیرے چ سنن والا کون؟ آمنہ دلال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے بدر دے مقام تے کنوں پکاریا؟ بولو کنوں پکاریا؟ اللہ نو پکاریا۔ اور پھر اللہ احکم الحاکمین نے اپنے نبی دی پکار نو قبول فرما کے فرمایا سونیا میں تواڈے واسطے فرشتے ہی نہیں، فرمایا فرشتے بھی چلو انی معاکم، فرمایا فرشتے بھی آ رہے نے، میں عرشاں والا خدا بھی آ رہے۔ رب نو پکارو تو رب دا شان، اللہ دا مقام اللہ تعالیٰ نے بہت بنایا ہے۔ تو محترم ہن تواڈے سامنے فاضل نوجوان مقرر شعلہ بیان واضح خوش بیان حضرت مولانا ذیشان مدنی صاحب اپنے خیالات دا اظہار فرماندے نے، اور محترم حضرت مولانا قاری محمد حنیف صاحب ربانی صاحب الحمدللہ اللہ دے فضل و کرم دے نال تشریف لا چکے نے۔ اور انہاں تو علاوہ خطیب پاکستان حضرت مولانا محمد زکریا یزدانی صاحب خطیب اعظم عرب والے، وہ بھی اللہ دے فضل و کرم دے نال تشریف لے آئے نے، لیکن ذیشان مدنی صاحب تو بعد انشاءاللہ العزیز ربانی صاحب دا خطاب ہوئے گا، توجہ دے نال سماعت فرماؤ۔ فاضل نوجوان حضرت مولانا ذیشان مدنی صاحب اپنے خیالات دا اظہار فرماندے نے۔ حضرت مولانا ذیشان مدنی صاحب۔ الحمدللہ وکفا وسلام علی عبادہ الذین اصطفی، اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ وَمَن يُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَٰئِكَ هُمُ الْمُفْلِحُونَ۔
إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد گنج بخش فیض عالم فقط ہے ذات خدا گنج بخش فیض عالم فقط ہے ذات خدا نا کا سارا پیر کامل محمد مصطفیٰ اگر جنت میں جانے کا ارادہ ہو تمامی کا اگر جنت میں جانے کا ارادہ ہو تمامی کا تو پہن لو کرتا گلے میں محمد کی غلامی کا محمد کی غلامی دین حق کی شرط اول ہے ہو اگر اسی میں خامی تو سب کچھ نامکمل ہے تمنا ہے کہ اس دنیا میں کوئی کام کر جاؤں تمنا ہے کہ اس دنیا میں کوئی کام کر جاؤں ہو سکے تو خدمت اسلام کر جاؤں فنوں سے بڑھ کر جس کی حفاظت ہوا کرے وہ شمع کیا بجھے جسے روشن خدا کرے مدعی لاکھ برا چاہے تو کیا ہوتا ہے وہی ہوتا ہے جو منظور خدا ہوتا ہے او کی محمد سے وفا تو نے تو ہم تیرے گئے یہ جہاں چیز ہے کیا کہ لوح قلم تیرے گھر کرو مہربانی تم اہل زمین پر خدا مہرباں ہوگا عرش بری پر وہ صدا نہ باغی بلبل بولے یہ صدا نہ باغ بغانا وہ صدا نہ ماپے میاں حسن جوانی وہ صدا نہ صحبت یارا معزز سامعین کرام طلبہ کرام صلح عظام سننے والی معززات بہنوں طلبہ کرام صلح عظام علماء کرام دیگر مضافات وانے والے غیور مسلمان بھائیوں ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک واسطے جڑا اللہ ساری کائنات دا خالق ہے مالک رازق داتا گنج بخش فیض عالم بگڑیاں بنانے والا اولاداں دینے والا اولاداں دے کے کھونے والا مشکل کشا حاجت روا درود و سلام سرکار مدینہ سرور و قلب و سینہ ہادی رہبر شافی میشر ساقی کوثر نبی قبلہ تیم سید العارفین محبوب رب المشرقین و رب المغربین جد الحسن والحسین جد الحسن والحسین مولانا مولا ثقلین ابی القاسم محمد ابن عبداللہ سب بڑو ذرا پیار نال صلی اللہ ہو آپ پکھا رہنا والا ذرا بند کر دیو درود و سلام نبی علیہ السلام تے انگینر لا تعداد ریت دے ذرات نالو زیادہ درخت دے پتیاں نالو زیادہ پانی دے قطرات نالو زیادہ بلکہ پوری کائنات دی جامدار چیزاں دے سانس نالو زیادہ درود و سلام سب کہہ دیو آمین عزیزان من آئدہ عظیم و شان رب العالمین پروگرام میں دعا کرنا مولا آج جتنے بندے آئے نے آ رہے نے اللہ سادان اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائیں اور اللہ ذریعہ نجات بنا دیں میں شکر گزارا خطیب اسلام حضرت مولانا اسلم اسد صاحب اور انہ دے صاحبزادے محترم جناب محمد شعیب حمدان صاحب اللہ اینہ دے دیگر رفقا اللہ تمام دیاں دینی میں تاکافشاں اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے اور اللہ ذریعہ نجات بنائے اللہ اس مسجد نو دن دگنی رات چگنی ترقی نصیب فرمائے
عزیزان من آج جس دور چو اسی گزر رہے ہیں نا، یہ دور انتہائی پرفتن دور ہے، اور اس دور دے اندر آئے دن نویں تو نواں فتنہ اٹھ رہا ہے، اور جس دور تو اسی گزر رہے ہیں انسان تے بڑا ظلم کردہ نظر آ رہا ہے، انسانیت دیاں دجیاں اڑائیاں جا رہی ہیں، انسانیت تے ظلم اس قدر ہو رہا ہے کہ انسان ہو کے بندہ انسان تے ظلم کر رہا ہے، اور انسانیت دے دعوے دار اپنے آپ نو انسانیت دا بڑا درد رکھن والے کہن والے آج اوہی انسانیت دیاں دجیاں اڑا رہے نے، کتے شرم شام دی سرزمین تے، کتے برما دے اندر، اور کتے شام دی، اور کتے کشمیر، اور کتے فلسطین دی سرزمین تے انسانیت دیاں دجیاں اڑائیاں جا رہی ہیں۔ اللہ پاک نے فرمایا کہ اے دنیا کائنات دے اندر رہنے والے ہو، تسی دنیا تے رہ کے انسانیت دے نال ہمدردیاں کرنیاں نے۔ فرمایا جڑے بندے انسانیت دے نال ہمدردی کر دینے، اللہ فرماندے نے میں او بندے مینوں بڑی پسند نے، اوہی بندے کامیاب نے، اوہی بندے فلاح پان والے نے، اوہی بندے کامیاب و کامران نے، اوہی بندے کل اللہ دی جنت دے اندر جان والے نے۔ انسانی ہمدردی دا معنی کیے، ایک حدیث سنا کے میں تینوں بات سمجھاواں۔ ایک جنگ دے اندر نا 3 زخمی لیٹے نے، اس طرح جناب لین سے لیٹے ہوئے نے، انہاں نو پانی دی شدت بڑی ہے، پیاس بڑی لگی ہے۔ ایک بندہ انہاں دے کول آیا ہے، آ کے پیالے دے اندر پانی ہے، ایک پہلے زخمی دے کول آندہ ہے، انہوں آندہ ہے یار پانی پی لے، تے زخمی جڑا ہے آندہ ہے میرے نال جڑا زخمی لیٹے ہیں نا، پہلے انہوں پانی پلا، میرے نالو زیادہ انہوں ضرورت ہے، میں بعد دے اندر پانی پی لواں گا۔ انہوں کہنے نے انسانی ہمدردی کہ بندہ اپنی ضرورت نو چھاڑ کے اگلے دی ضرورت نو پورا کرے۔ ایک دوسرے بندے زخمی دے کول جاندہ ہے، وہ آندہ ہے یار میرے نالو جڑا تیسرا زخمی لیٹے ہیں نا، پہلے انہوں پانی پلا، میں بعد دے اندر پی لوں گا۔ ایک تیسرے زخمی دے کول جاندہ ہے، آندہ ہے یار پانی پی لے، وہ آندہ ہے میں نہیں پینا، اور جڑا پہلا زخمی تو چھڑ کے آیا پہلے انہوں پانی پلا، میں بعد دے اندر پی لوں گا، میری خیر ہے۔ وہ پہلے زخمی دے کول آندہ ہے، وہ جناب پیاس تھی وجہ تو اللہ نو پیارا ہو جاندہ ہے، دوسرے کو آندہ ہے وہ بھی اللہ نو پیارا ہو جاندہ ہے، تیسرے کو آندہ ہے وہ بھی جام شہادت نوش کر جاندہ ہے۔ انہاں لوگاں دے بارے انہوں انسانی ہمدردی کہندے نے، انہوں جذبہ اظہار کہندے نے، بندہ اپنا آپ مار کے اگلے دی ضرورت نو پورا کرے۔ اور انہاں لوگاں دے بارے اللہ پاک اپنے قرآن پاک دے اندر بیان فرما رہے نے۔ ہاں نظر عزیزان نے من عرض کرنا چاہ رہا میری امام الانبیاء دا کلمہ پڑھنے والے ہو، میرے مدنی کریم آقا دے نال محبت دا اظہار کرنے والے مسلمان بھائیو، آؤ ذرا ایسی تو کوئی ایمان نہیں کروں گا جس اندر آل طہار دی توہین ہوئے، اصحاب نبی دی توہین ہوئے، آل نبی دی توہین ہوئے، استغفر اللہ معاذ اللہ لیعظو باللہ لا حول ولا قوۃ الا باللہ۔ آؤ نظر عزیزان نے من عرض کرنا چاہ رہا میرے رب کریم نے فرمایا اے وضحان دے چرے والے واللیل دیاں زلفاں والے مازاق دے کانجل والے علم نشرہ دے سینے والے سراج منیر دے چرے والے بدر منیر دے مقام والے طاقہ دی شان والے حامیم دے کنڈل والے مزمل دی کمنی والے مدثر دی چادر اڑ کے سونے والے وما رمیت اذ رمیت ولیکن اللہ کرما دے دینے پاک والے وما ینطق عن الہوا دیاں پاک بلیاں والے کم نرا تکلم وجہ کا فی السما دے چرے والے یاسین والقرآن الحکیم دے تاج والے ایک کملی والے سونیا مبوبل ارمائے جی رب جلیل کم ہوئے فرمایا ویوسرون علی انفسہم ولو کان بہم خصاصہ ومن یوق شح نفسہ فاولئک هم المفلحون۔ اللہ فرماندے نے انسانیت دے نال ہمدردیاں کرنیاں نے، انسانیت دے نال پیار کرنا وے، غریباں یتیماں مسکیناں ماڑیاں دی مدد کرنی ہے، انہاں دے نال پیار کرنا وے۔ آج انسانیت لٹی جا رہی ہے، آکیتے کشمیر دی سرزمین دے انسانیت دیاں دجیاں اڑائیاں جا رہی نے، آکیتے فلسطین دی سرزمین دے اتے انسانیت دیاں دجیاں اڑائیاں جا رہی نے، او کیتے شام دی سرزمین تے ننے ننے معصوم لالا نے
ਆ ਗਲੀਆਂ ਨੂੰ ਕੱਟਿਆ ਜਾ ਰਿਹਾ ਵੇ ਉਹ ਕਿਤੇ ਜਨਾਬ ਮਾਵਾਂ ਤੇ ਬਹਿਨਾਂ ਦੀਆਂ ਇਸਤਾਂ ਨੂੰ ਖਾਰ ਕੀਤਾ ਜਾ ਰਿਹਾ ਵੇ ਉਹ ਕਿਤੇ ਵੀਰਾਂ ਦੇ ਸਾਹਮਣੇ ਉਹਨਾਂ ਦੇ ਵੀਰਾਂ ਨੂੰ ਸ਼ਹੀਦ ਕੀਤਾ ਜਾ ਰਿਹਾ ਵੇ ਉਹ ਕਿਤੇ ਜਨਾਬ ਮਾਂ ਬਾਪ ਦੇ ਸਾਹਮਣੇ ਨੰਨੇ ਮਾਸੂਮ ਲਾਲਾਂ ਨੂੰ ਸ਼ਹੀਦ ਕੀਤਾ ਜਾ ਰਿਹਾ ਵੇ ਉਹ ਕਿਤੇ ਨੰਨੇ ਮਾਸੂਮ ਲਾਲਾਂ ਦੇ ਸਾਹਮਣੇ ਉਹਨਾਂ ਦੇ ਮਾਪਿਆਂ ਨੂੰ ਸ਼ਹੀਦ ਕੀਤਾ ਜਾ ਰਿਹਾ ਵੇ ਮੈਂ ਇੰਟਰਨੈਟ ਤੇ ਵੀਡੀਓ ਵੇਖਣਾ ਸਾ ਪਿਆ ਆ ਸ਼ਾਮ ਦੀ ਸਰਜ਼ਮੀਨ ਦੇ ਉੱਤੇ ਇੱਕ ਬਾਬਲ ਨੇ ਆਪਣੇ ਨੰਨੇ ਜਿਹੇ ਲਾਲ ਨੂੰ ਆਪਣੇ ਸੀਨੇ ਦੇ ਨਾਲ ਲਗਾਇਆ ਵੇ ਇਧਰ ਗੋਲੀਆਂ ਬਰਸਦੀਆਂ ਪਈਆਂ ਨੇ ਇਹ ਬਾਬਲ ਆਪਣੇ ਨੰਨੇ ਜਿਹੇ ਲਾਲ ਨੂੰ ਬਚਾਉਂਦਾ ਹੋਇਆ ਕਦੀ ਸੱਜੇ ਜਾ ਰਿਹਾ ਵੇ ਕਦੀ ਖੱਬੇ ਜਾ ਰਿਹਾ ਵੇ ਇੱਕ ਗੋਲੀ ਆਂਦੀ ਇਸ ਬਾਬਲ ਦਾ ਸੀਨਾ ਚੀਰ ਕੇ ਚਲੀ ਜਾਂਦੀ ਏ ਇਹ ਬਾਬਲ ਜ਼ਮੀਨ ਤੇ ਗਿਰਦਾ ਵੇ ਜਾਮੇ ਸ਼ਹਾਦਤ ਨੋਸ਼ ਕਰ ਜਾਂਦਾ ਵੇ ਇਧਰ ਨੰਨੇ ਜਿਹੇ ਲਾਲ ਨੂੰ ਲੋਕਾਂ ਨੇ ਉਠਾਇਆ ਵੇ ਇਹ ਨੰਨਾ ਜਿਹਾ ਲਾਲ 3-4 ਸਾਲ ਦਾ ਲਾਲ ਨਾਲੇ ਹੱਥ ਦੇ ਇਸ਼ਾਰੇ ਕਰਦਾ ਵੇ ਆਂਦਾ ਇੱਥੇ ਮੇਰਾ ਬਾਬਲ ਲੇਟਿਆ ਜੀ ਇੱਥੇ ਮੇਰਾ ਬਾਬਲ ਬੈਠਿਆ ਜੀ ਓਏ ਮੁਸਲਮਾਨਾਂ ਇਹਨਾਂ ਬਾਬਲਾਂ ਨਾਲ ਬਣੀਆਂ ਬਹਾਰਾਂ ਹੁੰਦੀਆਂ ਨੇ ਇਹਨਾਂ ਬਾਬਲਾਂ ਦੇ ਨਾਲ ਬਣੀਆਂ ਰੌਣਕਾਂ ਹੁੰਦੀਆਂ ਨੇ ਉਹ ਵੀਰਾਂ ਦੇ ਦਰਦੀ ਹੁੰਦੇ ਇਹ ਵੀਰਾਂ ਦੀਆਂ ਬਾਵਾਂ ਓਏ ਬਾਪ ਸਿਰਾਂ ਦੇ ਤਾਜ ਮੁਹੰਮਦ ਤੇ ਮਾਵਾਂ ਠੰਡੀਆਂ ਛਾਵਾਂ ਓਏ ਡੀਗਰ ਪਈ ਮੁੜ ਸ਼ਾਮ ਮੁਹੰਮਦ ਲੋਗ ਘਰਾਨੋਂ ਆਏ ਉਹ ਨਹੀਂ ਆਉਂਦੇ ਮੁਹੰਮਦ ਬਖਸ਼ਾ ਉਹ ਜਿਹੜੇ ਆਪ ਹੱਥੀਂ ਦਫਨਾਏ ਉਹ ਮੇਲਾ ਮਿਲੀ ਆਂਦਾ ਜਾਂ ਨਾ ਬਿਲੀ ਆਂਦਾ ਉਹ ਮੇਲਾ ਮਿਲੀ ਆਂਦਾ ਜਾਂ ਨਾ ਬਿਲੀ ਆਂਦਾ ਉਹ ਨਬੀ ਵਲੀ ਪੀਰ ਇਮਾਮ ਜ਼ਾਦੇ ਉਹ ਸੰਗ ਛੱਡ ਗਏ ਇਹਨਾਂ ਜਾਂ ਨਾ ਬਿਲੀ ਆਂਦਾ ਇੱਕ ਦਿਨ ਅਸਾਂ ਵੀ ਮਦਨੀ ਟੁਰ ਜਾਣਾ ਉਹ ਕੁੰਡਾ ਮਾਰ ਕੇ ਇਹਨਾਂ ਹਵੇਲੀਆਂ ਨਾਲ ਫਰਮਾਇਆ ਵਯੁਸਿਰੂਨਾ ਅਲਾ ਅਨਫੁਸਿਹਿਮ ਵਲౌ ਕਾਨ ਬਿਹਿਮ ਖਸਾਸਾ ਵਮਨ ਯੂਕ ਸ਼ੁਹ ਨਫਸਿhi فأولئك هم المفلحون اللہ فرماندے نے جڑے انسانیت دے نال ہمدردیاں کرنے والے ہوگی بندے کامیاب و کامران فلاح پان والے نے عام مسلمانوں میرے امام علی مقام حضرت فاطمہ زہرا دے لخت جگر علی دے لال بیمار ہوندے پے نے جڑے ویلے جناب فاطمہ زہرا دے علی باغ اے دوویں میرے نبی کریم دے کول آندے پے نے آ کے عرض کیتی فرمایا ابو جی فرمایا میرے لال او میرے جگر دے ٹکڑے میرے بچنے ذرا بول دے زئی فرمایا ابو جی ننے شہزادے بیمار ہو گئے نے انہاں نو کوئی دم کر دے وہ کوئی وظیفہ دس دے وہ اج دی وجہ تو رب انہاں نو شفا عطا فرما دے میرے نبی فرماندے نے نی فاطمہ زہرا اور علی پاک تسی دوویں ذرا میرے قریب آیا جی فرمایا تساں دوواں نے جا کے 3 دن دے روزے رکھنے نے انہاں روزیاں دی برکت دے نال رب تواڈے پتراں نو شفا عطا فرما دے گا حضرت فاطمہ زہرا تے علی پاک اپنے گھر دے اندر آندے پے نے آ 3 دن دے روزے رکھ دے پے نے پہلے دن پہلا روزہ رکھیا وے اے سارا دن لوکاں دیاں مزدوریاں علی پاک کر دے نظر آندے پے نے اے شام نو تھوڑے جے دانے لے گئے حضرت علی اپنے گھر دے اندر آندے نے حضرت فاطمہ زہرا نے چکی اندر پیس کے روٹیاں بنائیاں نے حضرت علی پاک دے سامنے لے آ کے رکھ دیاں نے این شام افطاری دے ویلے سوالی دروازے دے آندا وے آندا نبی دے گھرانے والے او اہل بیت والے میں مجبور میں بے کس لاچار میں قیدی قید چ رہا کے آیا میں مینوں بھوک بڑی لگی ہے مینوں کچھ کھان نو دے دے وہ حضرت علی پاک نے روٹیاں چکیاں نے اس قیدی نو دے دتیاں نے او تے فاطمہ زہرا علی پاک نے پانی دے نال روزہ افطار کیتا وے اللہ کو سارے دن دے بھوکے او ساری رات بھوک نہ گزر جاندی ہے او ویرا اینو تے جذبہ احسار کہندے نے اینو تے انسانیت دے نال ہمدردی کہندے نے آ دوسرے دن دوسرا روزہ رکھیا وے این شام افطاری دے ویلے سوالی دروازے تے آندا وے آندا اہل بیت والے او نبی دے گھرانے والے میں مجبور میں یتیم میں یتیم انہاں یتیماں دے حال بڑے مندڑے ہوندے نے انہاں یتیماں دے نال محبتاں کریا کر انہاں یتیماں دے نال پیار
کریا کر فرمایا مینوں بھوک بڑی لگی ہے کچھ کھان نو دے دے وہ علی پاک نے روٹیاں چکیاں جناب یتیم نو دے دیتیاں نے او دے پانی دینا روزہ افطار کی داوے تیسرے دن تیسرا روزہ رکھیا وے این شام افطاری دے ویلے سوالی دروازے دے آندا وے آندا ہلے بیت والیو میں مسکین مینوں کچھ کھان نو دے دے وہ علی پاک نے روٹیاں چکیاں اس مسکین نو دے دیتیاں نے او دے فاطمہ تو زہرا تے علی پاک نے پانی دینا روزہ افطار کی داوے او لوگ اللہ کریم نو آسمانہ تے علی پاک تے فاطمہ تو زہرا دا عمل اینا چنگا لگیا وے اینا چنگا لگیا وے اللہ نے قرآن بنا کے میرے نبی دے سینے تے نازل کر دیتا وے فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا إِنَّمَا نُطْعِمُكُمْ لِوَجْهِ اللَّهِ لَا نُرِيدُ مِنْكُمْ جَزَاءً وَلَا شُكُورًا اللہ فرماندے نے سونیا مینوں علی تے فاطمہ دا عمل اینا چنگا لگیا وے اینا چنگا لگیا وے فرمایا قیامت تک لوکی قرآن پڑھ دے رہن گے میں فاطمہ تے علی پاک نو ثواب پہنچاندے ہی رہواں گا فرمایا ہنو جناب جذبہ اظہار کہندے نے کہ بندہ اپنی ضرورت نو چھاڑ کے اگلے دی ضرورت نو پورا کرے ایک بات جناب میں سال دے کے تینوں بات سمجھاواں ایتھوں بندہ کوئی موٹر سائیکل لے کے نکل دا میں اپنے کسے کام واسطے شہر اندر جانا ہے اودا کوئی رشتہ دار کوئی جناب یار بیلی ہمسایا دے کول ہوندا ہے آ کے انہوں آندا یار گھر دے اندر بچے بیمار نے مینوں تھوڑی دیر واسطے موٹر سائیکل دے میں سیول ہسپتال ہوں انہاں بچیاں نو دوائی لے آ کے دے دیاں او بندہ آندا یار چلا تے میں اپنے کام سا چل میری خیر ہے تو پہلے اپنا کام کر آیا انہوں کہندے کہ ان جذبہ اظہار انسانی ہمدردی بندہ اپنی ضرورت نو چھاڑ کے اگلے دی ضرورت نو پورا کرے اور اینا لوگاں دی بارے قرآن اعلان کر رہے ہیں ہاں نظرہ مسلمانوں کرنا چاہ رہا میرے امام الانبیاء دا کلمہ پڑھنے والے ہو اللہ کریم فرمانے نے وَيُسِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ وَمَن يُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَٰئِكَ هُمُ الْمُفْلِحُونَ ایک ہی لوگ نے اللہ فرمانے نے کامیاب و کامران نے ایک ہی لوگ فلاح پان والے نے آپ مسلمانوں کرنا چاہ رہے اپنے دل اندر انسانیت دا درد پیدا کر اپنے دل اندر انسانیت دیاں درد پیدا کر انسانیت دے نال ہمدردیاں کریا کر آپ مسلمانوں کرنا چاہ رہے میری امام علی مقام حسنین دے نانا جاننا پیار کرنے والے مسلمان بھائیو ایک کو باپ دے پتر ایک کو ماں دے پتر ایک کو لو بنگلے تے کوٹھیاں نے ایک کو رہن دی چاج دی کلی بھی کوئی نہیں ایک کو لو جناب کاراں تے کرنے یا نہیں ایک کو لو ٹانگیاں جوگا کرایا بھی کوئی نہیں ایک دیاں پنجی مربع زمینہ دے نہیں ایک دیاں اولاداں لوکاں دے مربع اندر کم کات کر دیاں پئیاں نے اے ساریاں میرے مولا دیاں قدرتاں نے اے ساری میرے مولا دی دے نے او جنوں چاہے تھوڑا دے وے او جنوں چاہے بہتا دے وے اے ساریاں میرے مولا دیاں قدرتاں نے وَتِلْكَ الْأَيَّامُ نُدَاوِلُهَا بَيْنَ النَّاسِ دن بدل دے رہنے نے اتے ماڑے دن آندے نے کتے چنگے دن آندے نے مولا تو اپنی قدرتاں دے یا سونے نقشے کٹے نے ایک کوئی وال انگوراں دی او جمٹے نے کچھ کھٹے نے او کئیاں کو تانگیاں جوگا کرایا نہیں این بے کے جہازی اڈے نے او کتے اگلے ڈنگ دی جڑ دی نہیں این دن دے پھر دے چھٹے نے او کتے ہاتھ لایا میلے گھندے نے این گھندے توے تو کالے نے اتے لسی پیننو لب دی نہیں این دودی کتے پالے نے مولا تو اپنی قدرتاں دے آسو نہیں نقشے کٹے نے او کتے مارے ہوئے نصیباں نے اتے بہت ہی کرما والے نے او کتے چے
تیرے چوں چوں کر دینے او کتے رنگی رندے اڈینے او کتے گمہ تو چھٹی مل دی نہیں ائی خوشیاں دے وچ اڈینے مولا تو اپنیاں قدرتاں دے آسو نہیں نقشے کڈینے او مسلمانوں ایک ماں دے پتر ایک باپ دے پتر ایک لو پنجی مربع زمینہ دے لے ایک دیاں اولاداں لوکاں دے مربع اندر کمکار کر دیاں لے اے ماں جمعہ ویر اپنے ویر دے کول آندا وے آندا اللہ والے اللہ نے بڑیاں رحمتاں کی دیاں لے اللہ نے پنجی مربع زمینہ دے دیتے لے او دے وچوں 24 مربع دیاں دولتاں میرے گھر دے اندر عمل گیاں ایک مربع دی کمائی تیرے گھر دے اندر جاوے گی آج دے بعد تیریاں اولاداں لوکاں دے کھیتاں اندر کام کھان نہیں کرن گیاں لوکاں دیاں مزدوریاں نہیں کرن گیاں اوہ لوگ کوئی نہیں جذبہ احسار آندے لے انو انسانی دردن ہمدردی آندے لے او ویر ویران دے دردی گھندے اے ویر ویران دیاں باواں ایمی گلہ نہ کریا کر ایمی شکوے نہ کریا کر انہا دولتاں دے مام نہ کریا کر تیریاں انہا دولتاں نو بھی فناوے تیریاں انہا جگیران نو بھی فناوے تیریاں انہا جہداتاں نو بھی فناوے المال والبنون زینت الحیات الدنیا والباقیات الصالحات اے جس دنیا تے مال کرنا وے اے تے دنیا ہے ہی توکے دا سمانے آ دنیا نے بندی بندے دی اے بندے جانی دنیا دا آ دنیا نے بندی بندے دی اے بندے جانی دنیا دا ہر لوگ بنائی پھر دینے اے اڈائی فانی دنیا دا الوارث ایک وراثت دے میں آپس وچ لڑ دے ویکھنے او گل ہتھوں پائی ایک دوجے نو میں تونوں پھڑ دے ویکھنے ایک آندا بدر دردی میری ہے آٹوئے ٹبے تیرے نے ایک آندا نہیوں میری ہے ایک آندا نہیوں میری ہے او ترتی کیا فقیر میاں آدھوں میں وچ ہنینے نے نہ میں اے دیال نہ میں او دیال نہ میں اے دیال نہ میں اے دیال آدھوں میں بندے میرے نے اے تیری میری اخیری آج جنہ جگیرہ جائیدادہ دے مان کرنے نا تیریاں انہ جگیرہ نے فنا ہو جانا تباہ ہو جانا آج جس زمین تو لڑنا تے جناب انسانی ہمدردی تیرے دل چ نہیں رہی اس زمین دے اندر ہی تو جانا آؤ جڑے لوگ انسانی ہمدردی دل اندر پیدا کر دینے انہ دے بارے قرآن کہہ رہے کہ ہی لوگ فلاح پان والے نے ایک ہی لوگ کامیاب و کامران نے آؤ نظرہ مسلمانوں کرنا جا رہا میری امام الانبیاء دا کلمہ پڑھنے والے ہو اللہ کریم فرمان دینے وَيُسِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ وَمَن يُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَٰئِكَ هُمُ الْمُفْلِحُونَ فرمایا جڑے بندے انسانیت دا دردی لاند رکھن والے لے او جڑے بندے غریباں یتیماں مسکیناں ماڑیاں دی مدد کرن والے لے ہوگی بندے فلاح پان والے لے ہوگی بندے کامیاب و کامران لے آپ مسلمان بھائی عرض کرنا جانے آوے حضرت امیر المومنین حضرت سید عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دا دور خلافت دے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے ہمت دا گورنر بنا کے بیناوے ایک انصاری صحابی حضرت عمر بن سعد رضی اللہ تعالیٰ عنہ نے حضرت عمر فرماندے نے عمر تینو ہمت دا گورنر بنا کے ہمت دی سرزمین تے بینا جانا وے حضرت عمر بن سعد رضی اللہ تعالیٰ عنہ حضرت عمر نے خط لکھ دیتا وے اور رکا لے کے ہمت دی طرف روانہ کر دیتا وے ماشاءاللہ خطیب لسانی شیر ربانی حضرت مرکزی جمعیت اہل حدیث پاکستان نعرہ تکبیر مولانا ذیشان مدنی صاحب
حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے حضرت عمر نو ہمت دی طرح روانہ کر دیتا وے اور ویرا ذرا گلنا توجہ دے نال سننا جاوے حضرت عمر بن سعد رضی اللہ تعالیٰ عنہ ہمت دی سرزمین تے پہنچے نے اوتے جا کے گورنری دے امور سر انجام دین لگ پیندے نے 2 سال دا عرصہ گزر جاندا وے ایک دن جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ اپنے غلاماں دے درمیان بیٹھے نے ہم نے یار 2 سال ہو گئے عمر نو ہمت دا گورنر بنا کے بھیجا وے حضرت عمر دیاں کوئی بھی خبراں کوئی نہیں حضرت عمر نے 2 سالاں دے اندر خبراں بھی کوئی نہیں بھیجیا نہ جناب بیت المال دا حضرت عمر نے مال ہی بھیجیا وے پتہ نہیں حضرت عمر بن سعد دے کی حالتاں نے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فرمانے نے او غلامو جلدی دے نال رکا لکھیا جاوے عمر نو رکا لکھیا جاوے عمر جدو میرا رکا پاوے تے جلدی دے نال ہمت وصیفے دے گے مدینے دے اندر آ جانا وے اے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے رکا لے کے ہمت دی طرح روانہ کر دیتا وے رکا چلدا چلدا جڑے ویلے حضرت عمر دے کول آندا وے حضرت عمر بن سعد رضی اللہ تعالیٰ عنہ نے اوتھے اسے ویلے گورنری تو استعفے دیتے نے اسے ویلے جناب پیدل ہی مدینے دی طرح سفر شروع کر دیندے نے سفر کردیاں جڑے ویلے حضرت عمر بن سعد رضی اللہ تعالیٰ عنہ مدینے اندر مسجد نبوی دے اندر پہنچے نے کیڑی مسجد نبوی ہے او جیڑی مسجد تیرے پیغمبر دی او دی ریس کی طاقت امبر دی ردو کندہ دسن مدینے دیا رحمہ ٹھار دیا ساریاں سینے دیا اللہ جتنے بیٹھے نے میرے سمیت صاحب نو مکے مدینے دیاں حاضریاں نصیب فرما کیوں جی جان نو جی کر دینا سارے ہاتھ کھڑے کرو ہم ماشاءاللہ اللہ سارے نو اتھے جانا نصیب فرمائے وہ جیڑی مسجد تینے پیغمبر دی اللہ کو رمضان دا مہینہ آ رہے اللہ رمضان دے مہینے دے اندر جانا نصیب فرما میرے نبی فرمانے نے بندہ رمضان دے مہینے اندر عمرہ کر دے اللہ نو انج ثواب دیندے نے جس طرح نے میرے نال مل کے تے حج پڑھے آئے اللہ رمضان دے مہینے اندر عمرہ کرنا نصیب فرمائے او جیڑی مسجد تیرے پیغمبر دی او دی ریس کی طاقت امبر دی ردو کندہ دسن مدینے دیا رحمہ ٹھار دیا ساریاں سینے دیا ردو روزہ اتغر تے نظر پوے ردو روزہ اتغر تے نظر پوے دل گھر بے صبر نو صبر پوے بے نور اکھیاں چ نظر پوے یک دم روشنائیاں ہندیاں نے ہر پاپی دل بے صبر دیا کیا خوب صفائیاں ہندیاں نے اللہ مانن نو گن جی کر دے اللہ مانن نو گن جی کر دے ٹھنڈیاں ٹھنڈیاں ہواواں مدینے دیا مل کے ذرا پڑھو ہے ایک باری سرور پیدا ہو جائے اللہ مانن نو گن جی کر دے مل کے ذرا اللہ مانن نو گن جی کر دے ٹھنڈیاں ٹھنڈیاں ہواواں مدینے دیا مدینہ مدینہ یہ ایڑے ویلے حضرت عمر بن سعد رضی اللہ تعالیٰ عنہ مدینے مسجد نبوی دے اندر پہنچے نے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ اطلاعاں دتیاں جاندیاں نے عمر مسجد نبوی دے اندر آگے نے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ جلدی دے نال دوڑ گئے ہم مسجد نبوی دے اندر پہنچے نے آگے حضرت عمر بن سعد رضی اللہ تعالیٰ عنہ ویکھیا وے حضرت عمر بن سعد دیاں تے حالتیں بدلیاں پیاں نے اوے لوگوں حضرت عمر بن سعد ماڑے جے ہو گئے نے انہاں دیاں زلفاں وی ودیاں ہویاں نے اور جناب کپڑیاں تے گرد و غبار بھی نظر آ رہی ہے ایڑے ویلے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ حضرت عمر بن سعد رضی اللہ تعالیٰ عنہ ویکھ دے نے ہم نے عمر تو کی اپنی حالتاں بنا لیاں نے عمر تیریاں تے حالتیں بدلیاں پیاں نے عمر تو کس طرح دی اپنی حالت بنا لئیے حضرت عمر بن سعد رضی اللہ تعالیٰ عنہ فرمانے نے عمر ادھر تسی منو مدینے دے اندر
مدینے چ محمد دی اندر آ گورنر بنا کے بھیجیا وے میں تہاڈا حکم سمجھ کے گورنر چلا جانا وے ہمت دی سرزمین تے چلا جانا وے اوتھے جا کے گورنری دے امور سر انجام دین لگ پینا وے رندیاں دن ایک دن میرے ذہن دے اندر خیال آندا وے نبی پاک دیاں حدیثاں میرے ذہن دے اندر آندیاں نے نبی پاک نے فرمایا وے انسان کو جتنے بڑے عہدے ہون گے ال قیامت والے دن نہیں بڑے انہوں حساب بھی دینے پہن گے حضرت عمر نو غمیر آندے نے عمر بس اس دن میرے دل دے اندر ایسے ڈر بیٹھے نے میرے دل دے اندر ایسیاں قیامت دیاں فکراں بیٹھیاں نے عمر میں جدوں بھی لوکاں دے درمیان فیصلے کرنا وے تے میں بڑا ڈر ڈر کے فیصلے کرنا وے جدوں میں کھانا کھان لگنا سا جدوں لقمہ اپنے منہ دے قریب کرنا سا عمر میں ذہن دے اندر خیال آندا وے عمر تو انہوں تے کھانا نصیب ہوندا پیا وے لیکن تیری رعایت دے اندر کتنے ایسے بندے نے او جنہاں نوں ایک ٹائم دا بھی کھانا نصیب نہیں ہوندا حضرت عمر نوں عمر آندے نے عمر پھر کنے کنے دن تک مینوں کھانا چنگا ہی نہیں سی لگدا میں کنے کنے دن تک بھوک دے اندر ہی گزارے کر لینا سا حضرت عمر فرماندے نے عمر جدوں میں رات اپنے بستر تے جا کے سون لگنا سا جدوں اپنے بستر تے لیٹنا وال تے میرے ذہن دے اندر خیال آندے نے عمر تینوں تے سون نو بستر پیا ملدا وے لیکن تیری رعایت دے اندر کتنے ایسے بندے نے او جنہاں نو کھان سون نو بستر بھی نہیں ملدا حضرت عمر فرماندے نے عمر او کنے کنے دن تک مینوں سونا ہی نہیں سی نصیب ہوندا میں راتاں جاگ کے گزار دینا سا لوگو ویکھو کیسا انسانیت دا درد رکھن والے حضرت عمر بن سعد رضی اللہ تعالیٰ نے حضرت عمر فرماندے نے عمر 2 سال تک تو بیت المال دے پیسے نہیں بھیجے حضرت عمر فرماندے نے عمر میں تے لوکاں کو پیسے جمع نہیں سے کردا میں اوتھے ایک کمیٹی لوکاں دی بنا دیتی ہے او لوگ آپ ہی پیسے بیت المال دے زکات دے پیسے جمع کر دے او جیڑا جناب حقدار ہوندا سی او دے درمیان آپ ہی تقسیم کر دیندے سی حضرت عمر رضی اللہ تعالیٰ نے فرماندے نے عمر میں تے پیسے جمع نہیں سا کردا حضرت عمر بن سعد رضی اللہ تعالیٰ نے آپ دے اندر جناب عمر بن سعد رضی اللہ تعالیٰ نے ایک ہاتھ دے اندر کلہاڑی پکڑی ہے اور ایک ہاتھ دے اندر ایک تھیلا میں حضرت عمر فرماندے نے عمر آج جڑی ہاتھ دے اندر کلہاڑی پکڑی ہے ایک کلہاڑی کس واسطے وے حضرت عمر فرماندے نے عمر اس کلہاڑی دے نال میں پیدل ہی ہمت چو سفر کر کے آیا وے میرے کو سواری کوئی نہیں سی میں پیدل ہی سفر کر کے آیا وے حضرت عمر رضی اللہ تعالیٰ نو حیران ہو کے پوچھ دینے عمر او تیری سواری کتے وے حضرت عمر فرماندے نے میرے کو سواری کوئی نہیں نہ مینوں ہمت والیاں نے دیتی ہے نہ میں ہمت والیاں کو لئیے میں تے پیدل ہی سفر کر کے آیا وے حضرت عمر نے حضرت عمر دے پیراں دی طرف ویکھیا وے حضرت عمر دے پیر سجے کوئی نہیں اور پیراں تے چھالے بنے کوئی نہیں اور جناب خون پہ نکلدا وے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ عمر فرماندے نے عمر آج جڑی میرے ہاتھ دے اندر کلہاڑی ہے نا اس کلہاڑی دے نال میں رستے اندر رستہ صاف کر دے آیا وے میں اپنے واسطے رکاوٹاں ہٹاندا آیا وے حضرت عمر فرماندے نے عمر او جڑے تو ہاتھ دے اندر تھیلا پکڑیا وے اے تھیلا کا دے دے سے تھیلے اندر کیے حضرت عمر نے تھیلے نوں الٹا دیتا وے او دے وچوں ایک ٹوٹا جہا پیالہ نکلدا وے اونوں کہیں جناب پابند لگے کوئی نہیں اور چند روٹی سکی دے ٹکڑے نکل دے نے حضرت عمر فرماندے نے عمر اس پیالے دے نال میں رسے دے اندر ادھی کدی پانی لے کے اپنا سر بھی دھوندا رہیا وے ادھی کدی میں پانی پی بھی لینا سال اور جدوں مینوں بھوک لگدی سی میں سجنا پانی پیالے اندر لے کے آ سکی روٹی دے ٹکڑے بگو بگو کے کھا لینا سال میں اپنیاں بھوکاں بٹا لینا سال حضرت عمر دے پیراں تھلوں زمین ہی نکل جاندی ہے حضرت عمر روئی جاندے نے پے حضرت عمر روئی جاندے نے پے حضرت عمر فرماندے نے ساتھیو جلدی کرو کالم تے دیال لدوات لے کے آمو میں پھر عمر نو رکا لے کے ہمت دا گورنر بنانا چاہنا وے حضرت عمر دے سامنے ان کر کے ہاتھ جوڑ
توڑ لیندے نے آندے نے عمر او تینو اللہ دا واسطے مینوں ہمت دا گورنر نہ بناویں عمر تینو اللہ دا واسطے مینوں ہمت دا گورنر نہ بناویں آ ذمہ داریاں میرے کو نہیں نبھائیاں جانیاں نہیں نبھائیاں جانیاں عمر میں بڑی مشکل ذمہ داریاں نبھائیاں نے عمر میں مدینے تو باہر ایک بستی ہے اس بستی دے اندر میرا گھر مینوں اجازت دے وہ میں اپنے بیوی بچیاں نو لے کے اس گھر دے اندر چلا جانا میں حضرت عمر نے اجازت دے دیتیاں نے حضرت عمر چلے جاندے نے آج چند دن گزردے نے ایک دن مسجد نبوی اندر حضرت عمر رضی اللہ تعالیٰ نو بیٹھے نے بیٹھے ذہن دے اندر خیال آندا میں آندے نے پتہ نہیں عمر کیوں مدینہ چھڑ کے چلا گیا میں عمر کیوں اس بستی اندر چلا گیا میں ذہن دے اندر خیال پیدا ہوندے نے اتے عمر ہمت چ لوکاں دے مال تے ہڑپ کر کے نہیں لے آیا اتے مالاں لوکاں دے مالاں تے ڈاکے ڈال کے تے نہیں لے آیا حضرت عمر فرماندے نے ساتھیو حضرت عمر بن سعد دیاں ریکیاں کیتیاں جاول حضرت عمر نے اپنا غلام تیار کیتا میں آمدے نے میرے غلام میرے کول 1000 درہم و دینار لے جاؤ او مدینہ تے بارک بستی ہے او تے جناب عمر بن سعد رضی اللہ تعالیٰ نو رہندے نے او دے کول جا کے تو 3 دن تک مہمان ٹھہرنا میں اگر کھان نو چنگا چوکھا ملے تے تو مینوں آ کے خبراں دینیاں نے واہ نبی دے غلاموں میں تواڈی عظمت تو قربان جاواں اج دیکھ ساڈے گندے حکمران اللہ جاندا لوکاں دے مالاں تے ڈاکے بھی ڈالی جا رہے نے لوکاں دا خون بھی چوسی جا رہے نے لیکن نبی پاک دے غلاماں نو آخرت دیاں فکراں نے حضرت عمر رضی اللہ تعالیٰ نو فرماندے نے او میرے غلام اگر عمر رضی اللہ تعالیٰ نو دے حالات مشکل گزارے ہوندے کول حضرت عمر نو میرا سلام بھی دینا میں 1000 درہم و دینار نو دے کے آ جانے نے حضرت عمر نے مدینہ چو اپنا غلام روانہ کر دیتا میں او ویرا ذرا گلنا سن والیاں نے او مسلمان اپنے دل دے ہاتھ رکھ کے گلنا سن والیاں نے نبی پاک دے غلام دیاں گلنا سن والیاں نے حضرت عمر رضی اللہ تعالیٰ نو دا غلام اڑے ویلے اس بستی دے اندر پہنچدا میں حضرت عمر بن سعد رضی اللہ تعالیٰ نو ملدا میں آندا عمر السلام علیکم عمر میں مدینے آیا میں تیرے کو 3 دن تک میں مان ٹھہرنا چاہنا میں حضرت عمر آندے نے اہلا و سہلا مرحبا حضرت عمر نے ہاتھ پکڑیا میں اس نبی پاک دے عمر رضی اللہ تعالیٰ نو دے غلام نو اپنے نال لے کے اپنے گھر دی اندر چلے جاندے نے اے شام دا ویلا ہوندا میں او گھر دی اندر کھانا تیار ہوندا پیا میں حضرت عمر رضی اللہ تعالیٰ نو اس مہمان دے سامنے کھانا لے کے آ رہے نے ایک جناب روٹی تیل دے اندر جڑی پکائی ہوئی ہے اتے کوئی سالن نہیں کوئی بوٹی نہیں کوئی مرغا چرگا نہیں بلکہ اس روٹی دے اتے ایک نمک دی ڈیلی ہے نا اور آکے حضرت عمر رضی اللہ تعالیٰ نو اس نبی پاک دے غلام حضرت عمر دے غلام دے سامنے لیا کے رکھ دینے آندے نے مہمان گل سن لے ہوئی تیرے واسطے سپیشل کھانا تیار نہیں کیتا ہوئی تیرے واسطے سپیشل کھانا نہیں بنایا بلکہ گھر دے اندر جو پکیا سی لیا کے تیرے اگے پیش کر دیتا میں جو پکیا سی لیا کے تیرے اگے پیش کر دیتا میں مہمان نے جنا بڑا اوکھا سوکھا کے کھانا کھادا میں پھر ساری رات گزر جاندی سارا دن گزر جاندہ 24 گھنٹیاں دے بعد پھر اسے طرح دا کھانا آندا میں دن اسے طرح گزر جاندے نے ایک دن جناب مہمان دے کول اس بسی دے وچ ایک چٹی جی داڑھی والا بابا وے آندا وے اس مہمان دے کول آ کے آندا نالے روندا نالے آندا وے او تینو اللہ دا واسطے یا میرے نال مدینے اندر چلا جاؤ یا جناب تو واپس چلا جاؤ یا میرے نال گھر دے اندر میرے گھر دے اندر چلا جاؤ یا مدینے واپس چلا جاؤ اے آندا بابا جی گلاں کی ہویاں نے اے چٹی داڑھی والا بابا آندا وے او مینوں اے تے دس عمر دے گھر دے اندر ٹھہریا وے دس تینوں کھان دا کس طرح دا ملدا وے اے جناب عمر بن سعد رضی اللہ تعالیٰ نو دا مہمان آندا وے او
بابا جی کی پوچھ دے جے 24 گھنٹیاں دے بعد ایک تیل دے اندر تلی ہوئی روٹی آندی ہے اتے نمک دی ڈیلی رکھی ہوندی ہے 24 گھنٹیاں دے بعد اس طرح دیاں روٹیاں ملیاں نے اے بابا نالے روئی جاندے نالے آندا میں او میلان او مہمان گل سن لے تینوں تے 24 گھنٹیاں دے بعد پھر بھی ایک روٹی کھان نو مل گئی ہے لیکن آج 3 دن ہو گئے نہیں عمر بھی پکھئی عمر دے اہل و بیال بھی پکھے نہیں آج عمر بھی پکھئی عمر دے بیوی بچے بھی پکھے نہیں او جا مدینے اندر چلا جا اتے تیری وجہ تو عمر تو دل خانہ خلاقی نہ ہو جاوے اس مہمان دے پیرا تھلوں زمین ہی نکل جاندی ہے حضرت عمر بن سعد رضی اللہ تعالیٰ نو بلندنے آندنے عمر تینو امیر المومنین دا سلام ہوئے میں کوئی مہمان نہیں بلکہ من امیر المومنین نے بھیجیا میں تے تیریاں ریکیاں کرنے واسطے آیا میں عمر دا تینو سلامی نالے 1000 درم و دینار عمر نے تیرے واسطے تحفہ بھیجیا میں حضرت عمر بن سعد رضی اللہ تعالیٰ نو فرماندے نے او میں عمر نو بھی جا کے میرا سلام آکھیا جے 1000 درم و دینار بھی واپس لے جاؤ عمر نو آکھیا جے مینوں نہیں لوڑ آ کسے حقدار کسے ماڑے یتیم نو دے دیا جے آج میں تے تو لوکاں دیاں دولتاں بھی ہڑپ کڑی جانے میں تے تو غریباں مسکیناں دے مال بھی کھادی جانے لیکن حضرت عمر بن سعد نو خود ضرورت آندے نے لگا وے کو کیسا انسانیت دا دڑل حضرت عمر رضی اللہ تعالیٰ نو دے دل دے اندر آندے نے او نبی پاک دے او پروانے آج حضرت عمر رضی اللہ تعالیٰ نو آگے 1000 درم و دینار منو نہیں چاہی دے بلکہ کسے غریب ماڑے حقدار نو دے دے وہ اے جناب عمر رضی حضرت عمر رضی اللہ تعالیٰ نو دی بیوی اپنے گھر دے اندر ساریاں گلنا پہیاں سندیاں نے اپنے گھر چواد دیندیاں نے آندیاں نے عمر چلو سانو تے لوڑ نہیں ساڑے گھر دے اندر 24 گھنٹیاں بعد ایک روٹی پک جاندی ہے لیکن ساڑی بسی اندر کنے ایسے بندے نے جنہاں نو ایک ٹائم دا کھانا بھی نصیب نہیں ہوندا او جنہاں دے گھر اندر ایک ٹائم دی چولہا بھی نہیں بلدا 1000 درم و دینار رکھ لو او نہ ماڑیا غریباں مسکیناں دے درمیان تقسیم کر دیا جے حضرت عمر نے 1000 درم و دینار رکھ لینے او پیدا کرنے والے رب دی قسم حضرت عمر نے 1 درم بھی اپنے گھر اندر نہیں رکھیا بلکہ سارے دے سارے لوگاں دے درمیان ہی تقسیم کر دیتے ہیں سارے دے سارے لوگاں دے درمیان تقسیم کر دیتے ہیں جڑا حضرت عمر رضی اللہ تعالیٰ نو دا غلام جڑے ویلے مدینے اندر پہنچدا وے حضرت عمر نو ساریاں گلاں سنا دتیاں نے حضرت عمر روئی جاندے نے پہ حضرت عمر آندے نے جلدی کرو رکا لکھیا جاوے عمر جلدی میرے کول مدینے اندر آ جاؤ حضرت عمر نو رکا ملدا وے حضرت عمر جلدی دے نال مدینے اندر پہنچدے نے حضرت عمر نو خبراں دتیاں گئیاں عمر نے جلدی دے نال دوڑ کے حضرت عمر نو اپنے سینے دے نال لگا لیندے نے عمر نالے روئی جاندے نے نالے حضرت عمر نو چمی جاندے نے آندے نے واہ ربا تیریاں عظمتاں تو قربان جاواں واہ ربا میں تیریاں شاناں تو قربان جاواں حضرت عمر آندے نے عمر او جڑے تینوں 1000 درم و دینار دتے کتے دل حضرت عمر آندے نے عمر جڑی چیز دے دیتی جے او دے بارے پوچھ دے کیوں جے آندے نے ویسے حالات تو آگاہ ہونا چاہنا وے حضرت عمر آندے نے عمر او 1000 درم و دینار میں اوتھے دے آیا وے اتے کسے نے بھی کم نہیں آنا اتے ساریاں نے ساتھ چھڑ جانے نے اتے یارا بیلیاں نے کم نہیں آنا اتے رشتہ داراں نے کم نہیں آنا اوے اساں سنیا پیا دے
دیس اندر اوتھے آنیاں ڈاڈیاں مشکلاں پاریاں نے ایک نکی جی رحم کوٹھی ملنی او جدے بوے تے نہ کوئی باریاں نے او جڑے کہندے سی مرانگے نال تیرے اج انہاں بھی بازیاں ہاریاں نے او دن راتی جڑے ترس دے سی دید نول اج انہاں بھی باریاں ماریاں نے او جڑے ویلے خزانے فضا چ آگے رخ بدلی او پنچھی اڑ گئے مان اڈاریاں نے او ذیشان مدنی چوٹھائی جگ سارا او سچیاں اللہ رسول دیاں یاریاں نے حضرت عمر رضی اللہ تعالیٰ نے فرمانے نے جلدی کرو حضرت عمر واسطے راشن تیار کیتا جائے او دے واسطے جناب راشن دا بندوبست کیتا جائے حضرات ایک ہی لوگ نے جنہ دے بارے قرآن کہہ رہے ہیں وَيُسِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ وَمَن يُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَٰئِكَ هُمُ الْمُفْلِحُونَ فرمایا جڑا اپنے آپ نو مار کے اگلے دا خیال کر دینے اوہی لوگ فلاح پان والے نے اوہی لوگ کامیاب و کامران نے کل اوہی لوگ جنت دے اندر جان گے اللہ کو دعا جو کو سنیا اللہ میرے سمیت سب نو عمل کرن دی توفیق عطا فرمائے